وارث شاہ بولے اجازت ہوئے پڑھ دے بابا وارث شاہ فرماندا ہے یاد رکھ نام زندہ پیسے نال نہیں رہندے حضور دے عشق نال رہندے حضور دے عشق کے جھلیاں نو قیامت تک زمانہ یاد کرے گا قیامت تک جناب اعلیٰ زمانہ یاد کرے گا زمانہ یاد کر کے آکھے گا کہیں بے عقلا بازی جت جاندہ کہیں عقل والا بازی ہار دائی وارث نہ کر باڑ دوار صدا ہو رب بے وارث کرے پار دائی استاد فرمانے سن ویلا بزدل دا بھی گزر جاندہ آیا ویلا دلیر دا بھی گزر جاندہ آیا بس اللہ کرے بزدل ہو کے نہ مریے اللہ کرے دلیر ہو کے مریے اللہ کرے دین تے پہرہ دینے مریے کہ کاف ککھا دیا کلیاں ریڑ کھلیاں چوڑے دار حویلیاں ڈھے دیا لے ویلے اوکھڑے ساکڑے لگ جاندے گلہ یاد سجن دیا رہ دیا لے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بابا فرماندہ تھے کوڑیاں گڑے دیا عمر گزری تے کوڑی ایک نہ چلی ساتھ تیرے بالا کفر دیرے سے پھیر دا تو تسبیح حق دین آئی ہاتھ تیرے برا آنکھوں کا برا آپ بڑیا علم پڑھے ہو تیل بلا ساتھ تیرے جا کے پوچھ لے عالم فاضلت گیا وقت نہیں آوڑا ہاتھ تیرے آج موقع ہے لبیک دا ساتھ دیو آج ایک پرچی دیون دی ضرورت ہے صرف کالے نہ آکھو گردنہ بھی دین واسطے ہو گردنہ تی دور دی گال ایک پرچی دے کے دسو ساڑی پرچی بھی حضور واسطے ساڑی گردن بھی حضور واسطے تاجدار ختم نبوت کرین تے مور لا کے دسنا ہے کہ برادری ازم نہیں لسانیت نہیں قومیت نہیں بس آیا آیا دین آیا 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 کیونکہ قبر دے اندر کم حضور نے تے حضور دے دین لے آنا آیا
اوٹا گجراتی فرمانا جڑے کہنے سی مران گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں لے جڑے تسدے سن دید نو دن راتی او اج انہاں وی باریاں رے تے جدو باغ چ خزان حال کھلے پنچھی اڈ گئے مار اڈاریاں لے محمد بوٹے جگ دا پیار جو ٹھا کملے والے دیا سچیاں یاریاں نے. Thanks. Watch my YouTube channel. Please like, comments and subscribe my channel.